صلاۃ و سلام دی ولادت با سعادت آپ کی اماں سیدہ آمنہ فرمایا اے میرا لال جب میرے بدن اطہر دے اندر شکم اطہر دے اندر میرا سونا لال آیا ہے اے لال آئے میرے تے جوان اللہ اکبر فرمایا اے اماں آمنہ فرمایا اے سونا میرا لال جب میرے بدن بدن شکم اطہر دے اندر آئے او حالتاں جڑیاں عام طور تے اس حالت دے اندر عورت دے پیش آندیاں نے مثلا بیمار ہو جانا سر چکرانا الٹیاں دا آنا طبیعت ناساز تے کمزور ہو جانی سیدہ آمنہ فرماندیاں ایو جی حالتاں میرے اوتے نہیں آیا مشیت جھوم کے کہہ رہی اللہ کریم فرماتے ہیں سونا دیتا ہے آئی اس واسطے لیا انہیں کسی نو تکلیف نہیں پہنچانی اے تکلیف پہنچان والا نہیں ہے اے دکھ دین والا نہیں ہے بلکہ جتھے جتھے گزرتا جائے گا انہاں راہ دے چوی اس دی خوشبو آئے گی سبحان اللہ میں اماں سیدہ آمنہ فرمایا اے سونا میرے بدن اطہر دے اندر ہے وہ پتھر میرے واسطے موم ہو جاندے ہیں ریشم تو بھی زیادہ نرم ہو جاندے ہیں کہ اگر میں پہاڑ کو گزرتی ہوں پہاڑ کو آواز آ رہی ہوتی ہے یا آمنہ او آمنہ تینوں مبارک ہوئے تینوں خوشخبری ہوئے جیڑا تیرے اندر تے بچہ ہے جیڑا بدن اطہر دے اندر جیڑا لال کوئی